بسم اللہ الرحمن الرحیم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف اور تقدیس اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ انگنت لا تعداد درود و سلام امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا و عرفہ دے واسطے خاص ہے۔ حضرات محترم، اللہ تعالی نے جدو انسان نو تخلیق فرمایا تے انسان دے جسم دے نال نال او دی روح نو پیدا فرما کے انسان نو جذبات بھی عطا فرمائے، جنوں انگلش دے اندر اسی ایموشن کہنے، ایموشن۔ اللہ تعالی نے انسان نو جذبات عطا فرمائے۔ سائنس نے ترقی کی تھی اور انساناں دی جگہ لین واسطے انسان نے روبوٹ ایجاد کیتا۔ اکھاں، نک، کان، بل، قد، ہاتھ پیر، حتیٰ کہ دماغ بھی وہ رکھیا جڑا انہوں کنٹرول کر رہا۔ انسان نے پوری کوشش لگا کے اپنے جیسا ایک انسان بنان دی کوشش کی تھی، لیکن آج دی تاریخ تک یعنی 28 نومبر 2025 تک ہون تک رپورٹ سے کہہ دیا نے کہ انسان نو بنان دی پوری کوشش کر چکی ہے، لیکن انسان اس روبوٹ دے اندر جذبات پیدا نہیں کر سکتا۔ کہ جذبات اللہ نے اگر عطا فرمائے نے تو صرف انسان نو عطا فرمائے۔ غصہ یہ بھی ایک جذبہ ہے، نفرت یہ بھی ایک جذبہ ہے، احساس ہے، کسی نال محبت، پیار، الفت اور عقیدت، یہ بھی ایک انسان دے جذبات نے۔ ان سارے جذبات دے اندروں، ایموشنز دے اندروں میں صرف ایک جذبے پہ بات کرنی چاہوں گا، وہ ہے غصہ۔ غصہ اگر انسان نو اپنے تابع کر لے نا تو یہ ایڈی خطرناک چیز ہے کہ انسان گھراں دے گھر اجاڑ کے رکھ دے، گھر اجڑ جاتے ہیں، طلاقیں ہو جاتی ہیں۔ اللہ نہ کرے، لاکھ خبار نہ کرے، کبھی تھانے یا کچہری دا چکر لگے نا، 99% جڑے کیس نے یہ غصے دی وجہ تو، غصے دی وجہ تو انسان دلاں دے اندر نفرتاں دا بیج بو لیندا ہے، جدی وجہ نال انسان اپنے ماں جمے ویراں تو، سکیاں بھیڑاں تو انج دا کنارہ کردا کہ بعض اوقات جنازے بھی جا کے نہیں پڑھے۔ اس ساری گل دا خلاصہ ایک لائن دے اندر میں انج بیان کراں تے بات اس طرح ہوئے گی کہ جدو غصہ انسان تے حاوی ہوندا ہے تے انسان نو اپنا غلام بنا لینا، لیکن جدو یہ غصہ اسلام دے تابع ہو جائے تے غصہ انسان دا غلام بن جائے۔ آج دے جمعے دے اندر میں آپ احباب دے سامنے تیرے یا میرے غصے دی بات نہیں کرنی، سانو تو سارے نو غصہ آتا ہے۔ 4-5 سال دا بچہ ہے، انہوں ذرا بلا کے دیکھو، اندر بھی غصہ بڑا، ماما سے موڈ بنا کے بیٹھا آج سکول نہیں جاؤں گا، غصہ بڑا۔
حضرات محترم، میں اج گل کرنی ہے ساری کائنات دے امام جناب محمد الرسول اللہ، سارے منہ میٹھا کریا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم دے غصے دے۔ بڑے حیران ہو گے، اللہ تعالی نے آپ نو رحمت للعالمین بنا کے بھیجا۔ تسی سنیا نا، علماء کو سنیا، کتاباں اندر پڑھیا، تسی ماشاءاللہ خود تفسیراں پڑھیاں ہون گیاں، گھراں دے اندر موجود نے، بزرگ تشریف فرما نے کہ اللہ دے نبی نو غصہ آندا ہی بڑا گھٹ، آپ تے مصائب دے پہاڑ توڑے گئے، حتیٰ کہ ایک بدو آیا، انہیں آپ دے گلے دے اندر چادر پا کے وال دینے شروع کیتے، آپ دیاں اکھیاں ابل کے باہر آ گئیاں، رنگ مبارک سرخ ہو گیا۔ جدوں نے وال تھوڑے جے ٹھلے کیتے نا تے کائنات دے امام وہ وال ویکھ کے مسکرا، غصہ نہیں آیا۔ طائف دے اندر پتھر لگے، خون سر دے وچوں شروع ہویا، پورے جسم دے وچوں چلدا چلدا جسم اوپر بہندا بہندا قدمہ مبارک تے جا کے جتی دے نال آپ دے موزے مبارک دے اندر جا کے جم گیا۔ اینے پتھر مارے گئے، حتیٰ کہ آپ ایک جگہ تے گر گئے۔ آپ دا غلام اداس پریشان ہو گیا، آسمان تو فرشتہ آ گیا، دعا کر دیو انہاں دے خلاف۔ فرمایا نہیں، غصہ ایتھے بھی نہیں ہے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مکیوں مدینے ہجرت تے مجبور کیتا گیا، آپ نو غصہ نہیں آیا۔ آپ نو نعوذ باللہ مجنون آکھیا گیا، شاعر، دیوانہ۔ اے ساری مسجد دے اندر جنہیں آپ بیٹھے سب تو چھوٹے بچے نو ذرا پاگل کہہ کے بخاؤ، تانوں دس دے گا۔ یعنی کہ چھوٹے تو چھوٹا بچہ بھی اپنی عزت نفس نو مجروح کرن دیندا، یہ اجازت دیندا؟ کیوں بولو، نہیں دیندا نا، میرے بال بھی۔ لیکن کائنات دے امام نہیں بولے، آپ نے غصہ نہیں فرمایا، حتیٰ کہ گل مکائیے اور بات اگلی شروع کریے، حتیٰ کہ کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو ایک بندہ آیا تے آگے کہندا اوصینی یا رسول اللہ، مینوں وصیت فرماؤ۔ آپ نے فرمایا لا تغضب، میری وصیت تینوں ایک تو غصہ نہیں کرنا۔ کہندا کوئی ہور دس دیو گل۔ فرمایا لا تغضب، پھر غصہ نہیں کرنا۔ کہندا جی کوئی ہور وصیت کرو۔ تردد مرارا، آپ بار بار انہوں کہہ رہے غصہ نہیں کرنا، غصہ نہیں کرنا۔ لیکن کئی مقامات تے آپ نو خود غصہ آیا۔ آج جو مقام میں ذکر کرنے دے، یار ویکھو کیسی گل ہوئے گی کہ کائنات دا امام خود مشفق رحمت للعالمین ہے، اور آپ غصے تو منع فرما رہے ہیں، لیکن کئی مقام ایسے نہیں اتنے خود اللہ دے پیغمبر نو غصہ ہے۔ وہ گل کڈی خطرناک ہوئے گی، وہ گل کڈی اہم ہوئے گی، وہ گل کڈی بری ہوئے گی کہ جنوں ویکھ کے کائنات دے امام نو غصہ ہے۔ آؤ ذرا اج دے اس جمعے دے اندر میں کوشش تے کراں گا کوئی 10 کو مقام دساں کہ جنہاں دے اندر کائنات دے امام نو غصہ آیا، جنہاں کماں نو دیکھ کے، تاکہ اسی بھی انہاں کماں تو توبہ کریے، آئندہ نہ کریے، کیونکہ ساڈا امام، ساڈا مرشد، ساڈا محبوب ہی ناراض ہو جاندا ہے۔ بچنا چاہیے نا انہاں کماں جنہاں دی وجہ تو کائنات دے امام نو غصہ ہے۔ ہن تسی ساری توجہ میرے وال کرنی ہے، میں 1 بائی 1 نمبر وائز سارے مقام آپ احباب دے سامنے بیان کراں گا، اور انہاں دے اندروں جڑے حاصل ہونے والے اسباق نے نال نال وہ بھی دسدا جاواں گا۔ بڑی کوشش کر کے اللہ دی فضل و رحمت دے نال جمعے دی تیاری کر کے کوئی نویاں چیزاں تواڈے واسطے لے کے آئی دیاں نے، تے پوری توجہ چاہیے، نیند آئے جگہ بدل لو، وضو کر لو، اور پوری ہوش دے نال، ہوش و گوش دے نال توجہ فرماؤ۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ تواڈا چل کے آنا جمعے واسطے اپنی رحمت دے نال قبول و منظور فرمائے۔ امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد آقا دا نام محبت دے نال پڑھنا جناب محمد
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینے پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہے رب فرما دینے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا اللہ دا نبی جڑیاں چیزاں تو روکے انہاں چیزاں تو رک جانے تے جڑیاں چیزاں دا میرے پیغمبر حکم دے دین انہاں چیزاں نو من لینے اللہ دے پیغمبر نے جڑیاں چیزاں نو ویکھ کے غصے دا اظہار فرمایا انہاں چیزاں تو بھی رکنا لازم ہے وہ بھی اللہ دے پیغمبر دی نہیں دے زمرے دے اندر آندیاں نے آؤ ذرا بیان کیجئے پہلا مقام جدی وجہ تو اللہ دے پیغمبر نو غصہ بڑا زیادہ آیا جان دیو نا اللہ دے نبی علیہ السلام بڑے مشفق سن آپ بڑے رحیم سن آپ نے قاتلاں واسطے بھی اپنے جناب دروازے کھول چھڑے اللہ دے پیغمبر نے اپنے در رحمت نو کھول چھڑیا لیکن وہ کڑے مقامات نے کہ اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی غصہ آ گیا کائنات دے رحمت عالم نو بھی غصہ آ گیا حضرات محترم دھیان کیجئے غور کرتے جانا ذرا ایک دن اللہ دے پیغمبر منبر دی اتے تشریف فرما اللہ دے نبی کو فرما دینے فرمایا کائنات دے لوگو او میرے صحابہ تسی جیڑیاں چیزاں دا سوال کرنا ہے میرے کڑو سوال کرو آج جو بھی پوچھو گے میں اللہ دا نبی ہوں میں اللہ دا نبی تو انہوں چیزاں دا جواب دیندہ جاواں گا لوکاں نے سوال کرنے شروع کر چھڑے کوئی سوال کر دے کوئی سوال کر دے اللہ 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 میرے پیغمبر پریشان ہو گئے ایک بندہ پوچھن لگا کہندا اللہ دے نبی دسو میرے ابو دا نام کی ہے اللہ دے پیغمبر فرماندے نے تیرے ابو دا نام حذیفہ ہے دوجا بندہ کھڑا ہویا کہندا اللہ دے نبی دسو میرے ابو دا نام کی ہے میرے والد دا نام کی ہے اللہ دے نبی فرماندے نے تیرے والد دا نام سالم مولا شہبہ یعنی جڑا شہبہ دا غلام ہے وہ تیرے ابو نے اللہ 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 لوگ اس طرح دے فضول سوال کر دے پہنے اللہ دے پیغمبر دے چہرے دا رنگ سرخ ہو گیا اور روایت اندر ہوتا ہے اللہ دے نبی علیہ السلام دے چہرے دا رنگ انج سرخ ہو گیا جنہیں اللہ دے پیغمبر دے رخساراں دی اوتے انار نچوڑ دیتے گئے نے انار نچوڑ دیتے گئے نے اللہ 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 نے میرے نبی نو حسین کنا بنائے اللہ دا نبی مسکراوے پھر بھی سونا لگ دے یہ اللہ دے نبی غصے دی اندر آمن ہور سونے لگ دے نے صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم ہن توجہ کریں آجے غصے دی وجہ تو اللہ دے پیغمبر دا رنگ سرخ ہو گیا کہ لوگ کی میرے سوال کر دینے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھٹنیاں دے بال کھڑے ہوئے ایک پتہ کی فرما دینے اللہ دے نبی دے چہرے والے ویکھ کے کیفیت دا اندازہ لگایا تے پتہ کی فرما دینے فرمایا اللہ دے نبی جی رضینا باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا اے اللہ دے نبی اسی اور کوئی سوال نہیں کران گے جڑا تہاڈی طبیعت تے محترم دی اوتے شاک گزرے آپ نو چنگا نہ لگے اللہ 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 دھیان کیجئے اللہ دے پیغمبر علیہ السلام نو سیدنا عمر فرما دینے اللہ دے نبی اسی اللہ دے رب گون تے راضی ہوں اسی محمد دے نبی ہون تے راضی ہوں صلی اللہ علیہ وآلہ وسلم اسی اسلام دے دین ہون تے راضی ہوں حضرات محترم پتہ چلیا بے فضول جڑے فضول قسم دے سوالات نے یہ سوال نہیں کرنے چاہیے اگر تسی آدمی دین کڑو ایویں دے سوال کر دے رہو گے جنہ دا سر پیر ہی کوئی نہیں تسی اپنے واسطے مشکلاں کھڑیاں کر لو گے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ حرم
حرم علیکم حقوق الامہات ووعد البنات ومنع امہات. اللہ تعالیٰ نے تواڈی اتے جناب ماواں دی نافرمانی نو حرام قرار دے چھڑیا ہے. اور اگلی گل کی فرمائی؟ بیٹیاں نو زندہ درگور کرن تو اللہ دے نبی نے حرام قرار دیتا ہے. اور جناب کسی دی چیز نو دبا لینا ادھر تو ہی اللہ دے نبی نے جناب منع فرمایا. اور اگلی گل کی فرمائی ہے وَكَرِهَ لَكُمْ قِيلَ وَقَالٍ کیلو کال یعنی فلاں نے یوں فرمایا فلاں نے یوں فرمایا. ادھر تو ہی اللہ دے پیغمبر نے منع فرمایا. اور اگلی گل وَكَثْرَةِ السُّؤَالِ تے زیادہ سوالات کرن دی وجہ تو ہی اللہ دے نبی نے منع فرمایا ناپسند فرمایا. حضرات محترم بیان کیجئے کئیاں بندیاں دی عادت ہوندی ہے بال دی کھال اتارن دا بڑا شوق ہوندا ہے. ایتھوں مسئلہ پوچھیا دار الحدیث دی اندروں اور پھر جناب جا کے جامعہ محمدیہ دی اندروں دوسری عالم دین کولو ہوئی مسئلہ پوچھیا. پھر شہر دی کسی اور مسجد دی اندر گئے اوتھوں بھی یہی مسئلہ پوچھیا. پھر واٹس ایپ دے اندر کوئی عالم دین بیلی اودے کولو بھی یہ مسئلہ پوچھیا. اے بندہ مسئلے پوچھدا جاندا ہے گل واضح ہون دی بجائے اور زیادہ گنجل پیندے جاندے نے. اے کنفیوز ہوندا کنفیوز ہوتا جاندا ہے. ایک وقت جدا بھی آندا ہے اللہ کرے وہ وقت کسی تے نہ آوے بندہ دین تو ہی متنفر ہو جاندا ہے. اس واسطے اللہ دے نبی نے فرمایا کثرت سوال تو بچو. تواڈے تو پہلیاں قوماں اس وجہ تو ہلاک کر دتیاں گئیاں کیونکہ وہ لوگ بڑی کثرت دے نال سوالات کریا کردے سن. اللہ بنی اسرائیل دا واقعہ سارے نے سنیا ہوئے گا. اللہ نے فرمایا تسی گائے ذبح کرو. انہوں نے آکھے دا رنگ کیویں دا ہوئے گا ایدی نسل کڑی ہوئے گی اے جوان کنی کو ہوئے گی. اللہ دے کڑو سوال کر دے گئے. اللہ میں مشکلہ بداندا گیا. اس واسطے حضرات محترم آئندہ واسطے اگر عالم دین کڑو مسئلہ پوچھنا ہے تے مسئلہ پوچھ کے او مسئلہ پوچھو جڑا واقعی مسئلہ ہے. اپنے کڑو مسئلہ نہ بناؤ جی موسیٰ علیہ السلام دی نانی دا کی نا سی تو نانی دا پوچھ کے کی کرنا بھئی تو اشتہار کٹانے کی طرح کرو قبر دے اندر سوال ہوئے گا نانی دا کی نا فلاں کی ہویا حضرت آدم تے حضرت حوا دا نکاح کیویں ہویا بھی تو کی کرنا اتھوں حق مہر دا پتہ کرنا کنا حق مہر سی. اللہ اللہ ایویں فضول سوال اللہ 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 توجہ کیجئے غور کر دے جانا ذرا. اللہ دے نبی جناب محمد سارے منہ میٹھا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ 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 دے پیغمبر علیہ السلام نو دوسرا کیڑا مقام ہے جتھے غصہ آیا. اللہ دے پیغمبر علیہ السلام دے زمانے مبارک دے اندر عہد مبارک دے اندر ایک بنو مخزوم قبیلے دی مخزومیہ عورت نے چوری کر لئی. اللہ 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 چوری کر لئی. اللہ دے نبی علیہ السلام کو مسئلہ آیا. میرے پیغمبر علیہ السلام فرمایا ادا ہاتھ کٹیا جائے گا کیونکہ چور دی سزا آئے بے کہ ادا ہاتھ کٹیا جائے. اللہ اللہ لوگ بڑے پریشان ہوئے. بنو مخزوم چودھری سردار قبیلہ تے سارے سرداراں نے نا پھر جتھے جتھے ہاتھ پیندا ہوندا سرداراں نے اوتھے پاندے نے. اللہ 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 تے ہاتھ پانے شروع کیتے بھجنا شروع کیتی. کسی نے دسیا کہ جناب ایک بندہ ہے جدی گل اللہ دے نبی نے کدے نہیں موڑنی. او دا نام اسامہ بن زید ہے. تے اسامہ بن زید کون ہے؟ زید رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی علیہ السلام دے منہ بولے بیٹے سن. اللہ دے پیغمبر نو زید نال بڑا پیار سی. اللہ نے پھر آسمان تو قرآن نازل فرمایا کہ اج تو بعد کوئی بھی منہ بولا بیٹا نہیں ہوئے گا. یعنی اللہ دے نبی انہوں اپنا بیٹا سمجھیا کر دے سن. حضرت زید رضی اللہ تعالی عنہ دے بیٹے اسامہ دے نال بھی اللہ دے پیغمبر نو بڑا پیار بڑی محبت. تے اللہ دے نبی علیہ السلام دے کول اسامہ نو بھیجیا. لوگ آ کے کہن لگے جے تو جاویں تے بی بی بچ دیے جے تو نہ جاویں تے ہاتھ کٹیا جائے گا. اللہ دے نبی علیہ السلام دے کول اسامہ آ کے بیٹھ گئے. سنا اسامہ کی آنے اللہ دے نبی بڑیاں خیراں نے. سنا اسامہ کیویں آنا ہویا. میرے نبی مسکرائی جاندے نے. اللہ دے نبی میں ایک بڑے ضروری مسئلے دے واسطے ہویا. کڑے مسئلے واسطے ہویا؟ فرمایا اللہ دے نبی مینوں لوگاں نے سفارشی بنا کے بھیجیا. فرمایا کس چیز دی سفارش واسطے بھیجیا؟ فرمایا ایک بنو مخزوم قبیلے دی عورت ہے تسی آرڈر فرمایا دا ہاتھ کٹیا جائے گا. میں سفارش لے کے آیا
بندے منہ متھے لگدے نے ساڈے محلے والے نے اسی انہاں دے کول آندے جاندے ہاں اللہ دے نبی میرے کول آئے نے چل کے چلو تسی اینو معاف کر دیو کوئی گل نہیں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو غصہ آیا تسی موضوع سنتے پے ہو غصہ مصطفیٰ غصہ میرے حضور کا اللہ دے پیغمبر نو کیڑیاں کیڑیاں موقعاں تے غصہ آیا اللہ دے پیغمبر نو اتنا شدید غصہ آیا اتنا شدید غصہ آیا کہ کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے مسکرا کے اسامہ دے نال گلاں کری جاندے سن پیار تے محبت ہی بڑا زیادہ سی اللہ دے پیغمبر نو فوری غصہ آیا تے پتہ کی فرماندے نے اتشفع فی حق من حدود اللہ اے اسامہ کیا تو اس واسطے آئے کہ اللہ دیاں حداں دے اندروں کسی حد دے واسطے آ کے تو سفارشاں کرے اللہ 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 تواڈے وچوں سب تو پہلے لوگ اس وجہ تو ہلاک ہوئے کیونکہ انہاں دے وچوں جدوں کوئی امیر بندہ چوری کر لیندا پیسے والا صاحب منصب بندہ چوری کر لیندا اذا سرق فیہم الشریف ترکوہ شریف آدمی چوری کر لیندا شریف تو مراد عربی اندر جڑا مالدار ہے ہاتھ جدا پیندا ہے اللہ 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 صاحب سفارش آدمی تکڑا بندہ چوری کر لیندا تے عدالتاں اونوں چھڈ دیندیاں کہندیاں کوئی گل نہیں ہے اے بڑا بندہ ہے تے جدوں انہاں دے وچوں کوئی ماڑا بندہ چوری کر لیندا ولو سرق فیہم الضعیف اقاموا علیہ الحد تے جدوں انہاں دے وچوں کوئی ماڑا بندہ چوری کردا اونوں لٹکا دتا جاندا مار دتا جاندا ڈیلے پہنچا دتا جاندا اللہ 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 کری دی بنیاد اے وجہ پڑی عدالتاں دے اندروں انصاف ختم ہو گیا اے اسامہ جے تو اس مقصد واسطے آیا تے کن کھول کے سن لے تیرے نال محبت کے دعوے اپنی جگہ تے بجانے تو زید دا پتر ضرور ہے تیرے نال محبت بڑی زیادہ ہے مینوں تیرے تے کدی غصہ نہیں آیا تیرے تے غصہ تے دور دی بات ہے تیرے بابا تے بھی کدے غصہ نہیں آیا لیکن خبر دے اندر اگر جسارت کی جرت کی تو میں تیری سفارش قبول نہیں کروں گا اور اگلی گل سن لو کائنات کے لوگاں واسطے پیغام دیتا فرمایا اسامہ تو آنے بنو مخدوم دی اس چوری کرنے والی عورت نو چھڈ دیو محمد دا دربار لگیا ہوئے عدالت مصطفیٰ ہوئے عدالت مصطفیٰ دے اندر کیس آ جائے کہ میری سکی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ نے چوری کی ہے کہ میری عدالت دا تقاضا ہے کہ میں اپنی بیٹی دے مقدس رشتے نو نہ ویکھاں اسلام دے عدل تے قانون نو ویکھاں گا تے میں اپنی سکی بیٹی دا بھی ہاتھ کٹ دیاں گا اللہ اللہ غصہ آیا اتنے لوگ سفارشاں لے کے بھجے پھردے نے ججاں دے پیچھے تے وکیلاں دے پیچھے تے جھوٹے گواہ کچہریاں چ 2-2 ہزار تے لب جاندے نے شرم نہیں آندی اللہ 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 آپ آئے جہاں میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا عدل و انصاف والا نظام آپ کا عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا اللہ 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 دے نبی عدل کرنے واسطے آئے عدالتاں دے اندر انصاف پیدا کر لو معاشرے دے اندر چوریاں مک جان گیاں عدالتاں اندر انصاف پیدا کر لو معاشرے اندر امن آ جائے گا رستے پرسکون ہو جان گے دولت دی فراوانی ہوئے گی خوشحالی ہوئے گی اللہ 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 حضرات محترم توجہ کر دے جانا اے دوسرا مقام ہے جتھے اللہ دے پیغمبر نو غصہ آیا اور تیسرا مقام سماعت فرماؤ اللہ دے نبی جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دے پیغمبر ایک دن نماز واسطے مسجد دے اندر تشریف لے کے آئے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مصلی امامت پہ کھڑے ہوئے۔ یہ اللہ دے نبی نے پتہ کی ارشاد فرمایا، میرے ابا فرماتے ہیں میرا دل کر دے، شفیق پیغمبر ہے نا، بڑا رحیم پیغمبر ہے نا، بڑا رؤوف پیغمبر ہے نا، تے اللہ دے نبی غصے دے اندر آ کے پتہ کی فرمانے نے، فرمایا میرا دل کر دے، کی دل کر دے، فرمایا میرا دل کردا کہ جڑے لوگ مسجد دے اندر با جماعت نماز ادا کرنے واسطے نہیں آندے، میرا دل کردا میں لوگاں دی ایک جماعت نو نال لواں، مسجد دے اندر مصلی تے اپنے تے ایک بندے نو کھڑا کراں جڑا لوگاں نو نماز پڑھائے۔ ایک گلا کھچ رہا سپیکر یا جڑا ساؤنڈ والا بھائی کتے آواز تھوڑی جی کھولو۔ اللہ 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 تانوں برکت دے۔ حضرات محترم ادھر میرے والے ویکھیاں جے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرا دل کردا میں اپنے مصلی تے ایک بندے نو کھڑا کراں اور اس بندے نو کھڑا کر کے میں لوگاں دی ایک جماعت نال لواں، میں لکڑیاں دا ایک گٹھا لواں، انہاں لوگاں دے گھراں دے اندر جاواں جڑے لوگ مسجد دے اندر با جماعت نماز ادا کرنے واسطے نہیں آئے۔ اللہ دے پیغمبر تسی کی کرو گے؟ فرمایا میں مسجد دے اندر جب میں انہاں دے گھراں دے اندر جا کے اللہ اکبر اللہ میں انہاں دے گھراں نو اگ لا دیواں جڑے لوگ مسجد دے اندر نہیں آندے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم رحیم پیغمبر ہے، شفیق پیغمبر ہے، رحمت عالم نے اکھاں دے اندر آنسو اللہ دے پیغمبر دے دوسرے دے آنسو ویکھ کے آ جاندے نے، میرے پیغمبر ہچکیاں دے نال رون لگ جاندے، کسے دی یتیمی برداشت نہ ہوندی، کسے دی مسکینی برداشت نہ ہوندی، اللہ دے نبی اپنے سینے نال لگا لیندے۔ لیکن ایتھے کی ہویا کہ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اتنا غصہ آ گیا، اللہ دے پیغمبر فرماندے نے بے نماز دے میں گھر نو ہی جلا کے راکھ کر دیواں، ادھر مسجد دے اندر جماعت کھڑی ہوئی ہے، ادھر مسجد دے اندر اذان ہوندی پئی ہے، اے اپنی گپ شپ بک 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 یخ یخ دے اندر مصروف ہے، اے اپنے کاروبار دے اندر مصروف ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے میں او دا گھر جلا کے راکھ کر دیواں، فرمایا میں اس واسطے گھر جلان تو رک گیا ہاں کہ مینوں گھراں دے اندر بچیاں تے عورتاں دا خوف ہے، اگر بچے تے عورتاں نہ ہوندے مسجد دے اندر نہ آن والے نمازی نو دے گھر سمیت ہی میں اگ لا دیندا۔ اللہ اللہ اللہ۔ حضرات محترم بیان کیجئے، محلیاں دے محلے بے نماز، شہراں دے شہر بے نماز، کمپنیاں دیاں کمپنیاں بے نماز، اوپر والے باس تو لے کے نیچے والے ادنا گیٹ کیپر تک سارے دے سارے بے نماز، نام دے نال نبی پاک دا نام محمد احمد محمد فلاں محمد فلاں، نام دے نال نبی پاک دے نام دا سابقہ لاحقہ لگایا ہویا۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم بیان کیجئے، نماز پڑھیا کرو تے جماعت دے نال پڑھیا کرو۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آیا، کہندا اللہ دے نبی میں اکھاں تو نبی نہ، میریاں ہڈیاں دے اندر مکھ مک گئی، میں بڑا ضعیف ہاں، مینوں مسجد دے اندر رخصت دے دیو، میں گھرے نماز پڑھ لیا کراں۔ اللہ دے پیغمبر مدینے دے حالات سازگار نہیں نے، مدینے دے اندر چھاڑیاں بڑیاں زیادہ، ٹوئے ٹبے بڑے زیادہ تے اگلا ادھر بڑا جنم نے۔ اللہ دے پیغمبر جی مینوں کو مسجد دے اندر لے ہون والا بھی کوئی نہیں۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اے میرا پیارا صحابی ابن ام مکتوم، مینوں اے دس کیا گھر دے اندر جدوں تو بیٹھا ہونا تیرے کناں دے اندر اللہ دا بلاوا آدا کہ نہیں؟ کہندا اللہ دے نبی اذان تے میں ضرور سننا۔ فرمایا جے اللہ دی ندا دیے حی علی الصلاۃ حی علی الفلاح آواز آئے تے پھر تینوں اذان سن کے مسجد دے اندر آنا پوے گا، تیریاں اکھاں ہے نے یا نہیں نے، مدینے دے حالات ٹھیک ہے نے یا نہیں نے۔ اللہ نے نماز 5 وقت دی فرض کیتی ہے، مقررہ وقت دی اتے فرض کیتی ہے تے مرداں واسطے با جماعت مسجد دے اندر فرض کیتی ہے۔ اللہ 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 کر چل مسجد یا رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد یا رب دی نماز پڑھ بندہ رب دا، ایویں سو سو کے نہ وقت بجا رب
دی نماز پڑھ بندہ رب دا اتنا نہ 100 دن چڑھائے تک اتنا نہ 100 دن چڑھائے تک 70 سے مٹی تھلے حشر تلک 70 سے مٹی تھلے حشر تلک آنکھ کھولے عرش تو دیے ندا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ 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 اور گل بڑے سادہ انداز نال شاعر سمجھاندا پیا ہے چڑیاں تے ککڑ بٹیرے بول دے غفلت والی تیری گنڈ کھول دے چادر اتے سٹ کے تے منہ نہ لگا کھیس اتے لے کے تے منہ نہ چھپا کمبل اتے لے کے تے منہ نہ لگا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ دے حقوق دے وچوں سب تو پہلے جڑے حق دا حساب لیا جائے گا وہ نماز ہے فرمایا اگر نماز ٹھیک ہوئی بندے دے باقی اعمال بھی ٹھیک ہو جان گے اگر نماز اندر ہی ڈنڈی ہوئی تے بندے دے باقی اعمال نوں نہیں ویکھیا جائے گا اوتھے ہی فیصلہ کر کے جہنم اندر چھوڑ دیتا جائے گا اس واسطے ویرو اپنے گھراں دے اندر اپنے بچیاں نوں نماز دا ڈر کریا کرو اپنی بیوی نو نماز دا کھیا کرو اللہ دی قسمیں کھار برکت والے نے جنہاں دے اندر بیبیاں صبح صبح اٹھ کے وضو کر کے نمازاں پڑھدیاں نے پھر آٹے دانے نو ہاتھ لاندیاں نے انہاں آٹیاں دے اندر برکتاں انہاں دانیاں دے اندر برکتاں جنہاں دیاں بیبیاں نماز پڑھن والیاں ہوندیاں نے اللہ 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 میں مولویاں پیچھے نہ لگیا کرو حضرت جی ساڈے گھر برکت ہی کوئی نہیں حضرت جی ساڈے گھر راتی کتیاں دی آواز آندی ہے اج لگدا جویں کو منجیاں کھچی پھردا ہے اور شکر کر حالے منجیاں کھچن دی آواز آندی کتے پہاڑاں دی آواز نہیں آن لگی جڑے ساڈے اپنے سونے کام نے نا اللہ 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 دھیان کرو نماز پڑھیا کرو جے گھر دے اندر برکتیں لگیاں اگاں نو بجا لو جناب دلاں دے سکون نو پا لو نماز مسجد دے اندر آ کے پڑھیا کرو بچیاں نو ملا کے آیا کرو اللہ دا ہر نبی نمازی ہے اللہ دے پیغمبر دا ہر صحابی نمازی ہے کوئی بھی صحابی بغیر نماز تو اس دنیا تو نہیں گیا اللہ دے پیغمبر اس دنیا تو گئے نے تے آخری وقت بھی اللہ دے پیغمبر نماز پڑھدیاں گئے نے نماز پڑھی ہے اللہ دے نبی نے اپنی زندگی دی آخری نماز پڑھی ہے اللہ اکبر اللہ ادھر کیا جے یہ 3 مقامات ہو گئے چوتھا مقام جتھے اللہ دے پیغمبر نو بہت زیادہ غصہ آیا تسی موضوع سن دے پے ہو غصہ مصطفیٰ اللہ دے نبی نو کیڑیاں گلاں نے یا کیڑیوں مقامات نے جتھے کائنات دے امام نو غصہ آیا اللہ اکبر اللہ حضرت معاذ بن جبل نبی پاک دا ایک بہت جناب پیارا صحابی ہے بڑا جوان ہے تے اللہ نے علم دین بھی وافر مقدار اندر عطا فرمایا اللہ دے پیغمبر دے پیچھے نمازاں پڑھیا کردا تے جناب انہاں دی ایک محلے دے اندر بھی مسجد اس مسجد دا امام سی جدو نبی پاک پیچھے نماز پڑھ لیندا عشاء دی نماز عموماً پڑھنا آیا کر دے عشاء دی نماز پڑھن تو بعد اپنی محلے دی مسجد دی اندر جا کے دوبارہ نماز عشاء دی پڑھایا کر دے اللہ دے نبی نال اتنا پیار ایک باری نہ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نبی پاک پیچھے نماز پڑھیے نبی پاک پیچھے نماز پڑھ کے اپنی مسجد دی اندر چلے گئے لوگاں نے صفا بنا لئیاں سیدنا معاذ مصلی دے اوتے آ گئے نماز شروع کیتی تے نماز دے اندر نماز عشاء دے اندر حضرت معاذ نے سورہ بقرہ شروع کر لئی ایک بندے نے نماز توڑ چھڈی تے سیٹ چو کے کھڑا ہو گیا اپنی پڑی تے کرے چلا گیا لوکاں آکھیا ویکھیا جے نا اے جڑا بندہ نماز توڑ کے چلا گیا ہے یہ بندہ منافق ہو گیا ہے وہ بندہ اوتھوں سیدھا نکلیا تے اللہ دے پیغمبر دے کول آیا جا کے کہندا اللہ دے نبی جی او جڑا تہاڈا امام ہے نا جدا نام معاذ بن جبل ہے جدوں رات نو ساڈے کول آندے نے ایک تے بڑی لیٹ آیا کردے نے تے دوسرا جدوں ہوندے نے مصلی تے کھڑے ہو جاندے نے تے قرآن زیادہ پڑھنا شروع کر دیتا اور جناب ایک دفعہ تے ہن جڑا واقعہ ہے نا اس دے اندر تے سورہ بقرہ ہی شروع کر لئی کہ اللہ دے نبی میں کوئی او دے پیچھے نماز نہیں پڑھی لوگ بڑے تنگ نے اسی اٹھاں دے نال اپنے کھیتاں نو سیراب کرن والے پانی لگان والے فصلاں دے اندر کام کرن والے محنت کش لوگ اللہ دے نبی راتاں نو جدوں
اسی اپنے گھراں دے اندر اونے ہو ساڈے کولوں اینی جناب اینی زیادہ کھڑا نہیں ہویا جاندا اللہ دے نبی اینو کچھ سمجھاؤ نا اللہ دے نبی نے معاذ نو بلا لیا معاذ سامنے آ کے بیٹھ گئے معاذ نال اللہ دے پیغمبر نو بڑا ہی پیار سی بڑا ہی پیار سی اللہ دے نبی نے اپنی سواری کئی باری حضرت معاذ نو پیش فرمائی اتنا پیار لیکن جدو شکایت لگی نا اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام غصے دے اندر آ گئے غصے دے اندر آ کے نبی پاک معاذ نو فرمانے نے کی فرمایا فرمایا یا معاذ افتان انت افتان انت اے معاذ دو دفعہ فرمایا کیا تو فتنہ پانا چاہنا ہے کیا تو فتنہ پانا چاہنا ہے اللہ اقرا بقضا اقرا بقضا بقضا تو فلاں سورت کیوں نہیں پڑھ لئی تو فلاں سورت عشاء دے اندر کیوں نہیں پڑھدا حضرت ابو زبیر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے وہ فرماندے نے کہ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے معاذ عشاء دیاں نمازاں لمبیاں نہ کرایا کر سورہ بقرہ نہ پڑھیا کر کدی سبح اسم ربک الاعلی پڑھ لیا کر کدی واللیل اذا یغشا پڑھ لیا کر لو نمازیاں کا خیال رکھنا چاہیے اللہ اکبر اللہ مسئلہ کی سمجھ آیا ایسی عبادت سے کنارہ کرنا چاہیے جس عبادت کی وجہ سے آپ کے نمازی تنگ ہوں کہ نمازیوں تسی نہیں ایڈے خوش رہو تہاڈے واسطے بھی ایک گل ہے ادھر میرے ول ویکھیا جے ہلکا ہلکا ہس دے دیو ادھر میرے ول ویکھیا جے اللہ اکبر اللہ تسی انفرادی طور تے نماز پڑھنی ہے تے انفرادی نماز بھی اتنی لمبی نہیں پڑھنی کہ اپنی جان ظلم کرن لگ جاؤ لوکاں نے اپنے اپنے وظیفے بنائے ہوئے میں جناب 2 لاکھ باری اج وظیفہ کرنا کتنے لکھیا ہے فلاں صاحب نے دسیا فلاں صاحب کون ہوندا ہے شریعت رسول اللہ دے سینے تے نازل ہوئی صلی اللہ علیہ وسلم تو کون ہوندا ہے او دے کول فلاں صاحب تے پیچھے لگن والا حضرات محترم بیان کیجئے ایک نبی پاک مسجد دے اندر آئے مسجد اندر رسی لگی ہوئی فرمایا رسی کنے لائی ہے اخی اللہ دے نبی تواڈی بیوی محترمہ ام المومنین سیدہ زینب بنت جحش رضی اللہ تعالی عنہ فرمایا رسی دا کی مقصد ہے فرمایا اللہ دے نبی اے جناب ام المومنین نے جڑی راتاں نو لمبا قیام کردیاں نے تے جدوں رات نو لمبا قیام کر کر کے تھک جاندیاں نے رسی نو ہاتھ پا کے لٹک جاندیاں نے تے اوتھے ہی کھڑیاں رہندیاں نے اللہ دے پیغمبر فرماندے نے فوری طور تو میری مسجد دے اندر اس رسی نو کٹیا جائے اس عبادت دا کوئی فائدہ نہیں جدے اندر انسان اپنی جان نو دکھ دے جدوں انسان عبادت کردیاں تھک جاوے او دونوں چاہیدا بیٹھ جاوے رسیاں بن کے اپنی جان نو دکھ نہیں دیدا اللہ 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 حضرات محترم حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ انہاں دا پتہ چلیا بڑے روزے رکھدے نے اور راتاں نو قیام کردے نے انہاں دے والد نے جا کے نبی پاک کول شکایت کیتی اللہ دے نبی جدوں دی شادی کیتی ہے اپنی بیوی محترمہ دا نے منہ ہی کوئی نہیں ویکھیا اپنی بیوی کول ہی کوئی نہیں جاندا 24 گھنٹے عبادت دے اندر مصروف رہندا ہے اللہ دے پیغمبر خود چل کے گئے او دے گھر دے اندر جی حضرت عبداللہ فرماندے نے میں ایک چھوٹا جہا ٹاٹ اٹھایا اللہ دے پیغمبر دے سامنے بچھا دیتا تے نبی پاک اس ٹاٹ اتے نہیں بیٹھے بلکہ زمین اتے ہی بیٹھ گئے واہ پیغمبرا تیریاں ساناں اتنیاں نے کہ تو آسماناں دیاں سیراں کرنا ہے تے آجیاں انیاں نے کہ مدینے دی کچی زمین اتے ہی بیٹھ جانا ہے اللہ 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 نبی پاک کون جی بیٹھ گئے تے کی فرمایا فرمایا عبداللہ مینوں پتہ چلیا تو بڑیاں لمبیاں لمبیاں عبادتاں کرنا ہے جی اللہ دے پیغمبر بڑی لمبی عبادت کرنا اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا تم وافطر وقم ونم تو جناب روزہ رکھیا بھی کر چھڑیا بھی کر ڈیلی روزے دا کوئی مقصد نہیں تے کوئی فائدہ نہیں کوئی ثواب نہیں ہے اللہ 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 تے راتی سویا بھی کر تے راتی جاگیا بھی کر اپنی جان دا بھی تیری اتے حق ہے علی جسدی کا علیکا حقا تیرے جسم کا بھی تجھ پہ حق ہے وَإِنَّ لِعَيْنِكَ عَلَيْكَ حَقًّا تیری آنکھ کا بھی تجھ پر حق ہے وَإِنَّ لِزَوْجِكَ عَلَيْكَ حَقًّا تیری بیوی کا بھی تجھ پر حق ہے وَإِنَّ لِزَوْرِكَ عَلَيْكَ حَقًّا تیرے مہمان کا بھی تجھ پر حق ہے اسلام نہیں کہندا تسی رہبانیت اختیار کرو اسلام نہیں کہندا تسی چگیاں تے کلیاں دے اندر وڑ جاؤ اسلام نہیں
نہیں کہندا تسی لوٹا تے بستر چکو تے جنگلاں نو نکل جاؤ. اسلام رہبانیت کا درس نہیں دیتا. اسلام شادی کا بھی حکم دیتا ہے. اسلام بیوی کے حقوق کا بھی حکم دیتا ہے. بیوی دا حق ادا کرنا یہ بھی اللہ دی عبادت ہے, کیونکہ اللہ نے فرمایا اللہ اکبر. اللہ پتہ چلیا لوگو ایسی عبادت جدے نال اپنی جان نو دکھ ملے یا کسے دی جان نو دکھ ملے وہ عبادت جائز کوئی نہیں. جدو صحیح عبادت جائز نہیں ہے تے مینوں دسو خانہ رسماں تے رواجاں پیچھے لگن دی کیڑی لوڑ ہے؟ جن غریب بندے دا لک توڑ کے رکھ چھڑیا ہے. اتنی مہنگائی دا دور ہے, کوئی کرے فوتگی ہو جاوے ایک منٹ واسطے تے میرے نال رلیا جے تے جناب ہن کی ہے, ہن کلاں دا ختم دیوانا تے کلاں تے کنا خرچ آئے گا؟ 2 لاکھ لگ جانا, فیملی بڑی وڈی ہے. اللہ ہن ساتے دا ختم ہے, اے تے جناب کنا خرچ آئے گا؟ کوئی 10-12 دے گا تے ایتھے بھی لکھ جانیاں. ہن کی ہن چیلم چالیا شریف آ گیا, ایتھے کی ہوئے گا؟ ایتھے بھی دے گا تے روٹیاں تے کھابے تے ٹابے چلن گے. اللہ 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 کھان والیو شرما نہیں جاندیاں, انہاں دا ابا فوت ہویا پیا تسی روٹی کھان گئے بیٹھے ہو. اللہ اکبر. اللہ کھلان والیا تینوں اللہ دے نبی دی حدیث نہیں پہنچی کہ اللہ دے نبی نے تے تیری اُتے کل 740 مسلط نہیں کیتے. تو پنڈ تے محلے دیاں تھاواں دی مسجداں دے اماماں دے پیچھے لگ کے تو انہاں رسماں دے اندر قید ہویا بیٹھا ہے. مشقتاں کر کے جیڑیاں روزیاں تو بچا کے اپنے گھر دی تجوری اندر رکھیاں نے, انہاں رسماں دے اندر آ کے تو ضائع کردا پیا ہے. اللہ اکبر. اللہ نا میرے ویر تیرے کول اللہ دا قرآن نہیں ہے, میرے مصطفیٰ دا فرمان نہیں ہے. اللہ دے پیغمبر غصہ کریا کر دے جدی وجہ نال اپنی جان نو دکھ ہوے یا کسے نو دکھ ہوے, ایسی عبادتاں دے کوئی فائدے نہیں. اللہ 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 کہن والا کہندا ہے اللہ دا پیارا قرآن تیرے کول, مصطفیٰ دا سچا فرمان تیرے کول, دوویں تیرے کول پھر تھوڑا کا دیا, دوویں تیرے کول پھر تھوڑا کا دیا, آسے پاسے جان دیاں لوڑا کا دیاں, آسے پاسے جان دیاں لوڑا کا دیاں. حق دا ترازو تے میزان تیرے کول, حق دا ترازو تے میزان تیرے کول, اللہ دا اے سچا قرآن تیرے کول. اور اگلی گل سننے والی ہے بڑے پیار دے نال, نبی دی یہ زندگی نمونہ تیرے لئی, ہر ایک چیز مسنون تیرے لئی, مسنون تیرے لئی, کول فیل سارے عالی شان تیرے کول, مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. اللہ تے آخری گل تے میرا سلام ہے. حضرات محترم آخری پوائنٹ دساں جتوں نبی پاک نو غصہ آیا. اللہ اکبر. اللہ ادھر میرے وال ویکھیا جے گل بڑی سننے والی ہے. اللہ دے پیغمبر دے 2 صحابہ, ایک صداقت کا امام ہے, ایک جناب عدالت دا امام ہے, ایک دا نام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ, دوسرے حضرت عمر فاروق نے آپس کے اندر بحث و مباحثہ ہو گیا, کسی گل تے تکرار ہو گئی. حضرت عمر ناراض ہو گئے, حضرت ابو بکر صدیق منان واسطے ٹر پے. حضرات محترم دھیان کیجئے, اللہ دی قسم صدیق ہوئے جنوں اللہ دے نبی نے جنت دی بشارت دیتی ہے تے منان واسطے جاندے پے نے, اپنی آخرت دی فکر ہے. اے عمر یار نہ روس, غلطی میرے کول ہو گئی ہے, چلو میں بہتا بولیا تسی تھوڑا بولیا, مینوں معاف کر دیو. تے عمر نو بڑا غصہ آیا ہویا, اٹھ کے ٹر پے تے صدیق پیچھے پیچھے ٹر پے. اللہ اکبر. اللہ گل سننے والی کائنات دے امام دے صحابی سیدنا عمر اپنے گھر دے اندر گئے نے تے گھر دا دروازہ جا کے بند کر لیا تے صدیق دروازے تے جا کے دستک دیندے پے نے تے کی کہندے نے, عمر یار دروازہ تے بند نہ کر, چنگی مندی ہو جایا کر دی, اونچی نیوی ہو جاندی ہے یار, یار نالے میں نہیں کریا کر دے, دروازہ کھول دے. سیدنا عمر نے دروازہ نہیں کھولیا تے صدیق دی اکھاں دے اندر آنسو, یار میرا رس گیا ہے کہ میرے دل نو چین کیویں آوے. تے اللہ دے نبی علیہ السلام دے کول آ گئے تے اپنی لت مبارک پڑلی مبارک دا کپڑا انج پھڑیا ہوا چادر بندے سن تے انج کر کے پکڑ کے جلدی جلدی ٹر دے نبی پاک دی خدمت دے اندر آندے پے نے. تے نبی پاک اپنے یار دی چال تو اندازہ لگا لیا کہ اللہ دے نبی دا صحابی صدیق غصے دے اندر ہے. تے نبی پاک فرماندے نے یارو او سامنے میرا یار صدیق آندا پیا ہے, مینوں لگدا اج صدیق نو بڑا ہی کوئی پریشانی لگی ہوئی ہے. تے صدیق
نبی پاک کو لا کے بیٹھ گئے تے پتہ کی فرماندے نے اللہ دے نبی غلطی میری سی گل کتھوں شروع کیتی ہے اللہ دے نبی غلطی میری سی عمر ایویں میرے کول رس گئے نے عمر جی میرے کول رس گئے نے عمر نو معاف کر دیا جے تے ادھروں عمر بھی آ گئے اللہ دے نبی غلطی میری سی تسی انہاں نو کچھ نہیں آکھنا کائنات دے امام نے غصے دے نال ویکھیاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے والے تے کی فرمایا غصہ آیا میرے رسول نو تسی موضوع سن دے پیو غصہ میرے حضور کا اللہ دے پیغمبر نو غصہ آیا تے غصے دے اندر میرے پیغمبر علیہ السلام سیدنا عمر نو فرماندے نے حل انتم تارکون لی صاحبی اللہ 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 او میرے صحابہ گل سن لو کیا تسی میرے یار نو میرے واسطے چھڈ نہیں دیندے کیا تسی اینو چھوڑ نہیں دیندے حضرات محترم نبی پاک نو غصہ آیا صدیق دی وجہ تو تے کی فرماندے پے نے تسی اینو میری خاطر چھڈ نہیں دیندے صدیق نو میری وجہ تو چھڈ نہیں دیندے حضرات حدیث دے الفاظ موجود نے علماء کرام نے اس مجلس کے اندر تشریف فرما نے اللہ دے نبی نے جمع دا صیغہ فرمایا سیدنا عمر نو خطاب نہیں فرمایا بلکہ جمع دا صیغہ فرمایا حل انتم تارکون لی یہ سارے جمع دے صیغے نے کیا تم صدیق کو چھوڑتے نہیں ہو میری خاطر چھوڑتے نہیں ہو یہ کی مطلب ہے اللہ دے نبی حضرت دی عمر نو بھی فرما دے پہنے عمر میرے صدیق دا دل نہیں دکھانا انہوں میری خاطر معاف کر دیا کر اللہ دے نبی ساری امت نو پیغام دے دے پہنے لوگو حل انتم تارکون لی صاحبی اور لوگوں میرے صدیق دا دل نہ دکھایا جے صدیق دے خاندان نو میری وجہ تو چھڑ دیو صدیق دی بیٹی عائشہ نو برا نہ کھیا جے صدیق دے اتے تبرہ بازی نہ کریا جے صدیق دے خاندان دی اتے تسی دشمنوں ترابیاں نہ کریا جے اور صدیق نو چھڑ دیو صدیق نو چھڑ دیو تے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ پتہ کی فرماندے نے اللہ دے نبی صدیق نال اتنا پیار کریا کر دے حضرت صدیق نو فرمایا اللہ دے نبی مجمع نو فرماندے نے لوگو گل سنو جدو تسی سارے نے میری تکذیب کیتی ہے تے نے ہر ایک کلا صدیق ہی سی جن نے میری تصدیق کیتی ہے جدو تسی کہندے سی جھوٹا ہے صدیق کلا کھڑا ہو کے کہندا سی نبی سچا ہے اے میرے تے بڑے احسان نے تے پتہ صدیق میرے نال کدوں تو میں حضرت عمار بیان کر دینے کہ میں اپنی اکھاں نال ویکھیا اسلام دا ابتدائی دور جدوں اللہ دے نبی علیہ السلام دے نال صرف 5 غلام تے 2 عورتاں تے ایک صدیق ہویا کردا سی تے سارا جنگ نبی پاک دے مخالف ہویا کردا سی یعنی صدیق دا ساتھ اودوں تو لے کے ہن تک نبی پاک نال برابر ہے تے اللہ دے نبی اکثر اوقات فرمایا کر دے میں ابو بکر صدیق کی عمر آئے میں صدیق کی عمر گئے میں صدیق کی عمر نے یہ کہا میں صدیق اور عمر نے یہ چیز کھائی یعنی صدیق نبی پاک دے ناڑے اس واسطے نبی پاک فرما دے حل انتم تارکون لی صاحبی صدیق واسطے 2 منٹ صرف تواڈے لینا چاہنا ادھر میرے والے ویکھیا جے اللہ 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 نبی پاک پتہ کی فرما دے پینے اوے تسی میرے صدیق نو میرے تو وکھ نہیں کر سکدے دوجے لفظاں دے اندر پنجابی ترجمے دے اندر او تسی صدیق نو میرے کولوں وکھ نہیں کر سکدے اے کائنات دے امام اس بات دا کی مطلب ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی اس بات دا مطلب پتہ کی ہے اللہ دے نبی فرماندے نے کیا تسی ویکھیا نہیں سفر اندر صدیق میرے ناڑے حضر اندر صدیق میرے ناڑے قبر اندر صدیق میرے ناڑے جناب مسار اندر صدیق میرے ناڑ غار اندر صدیق میرے ناڑ رازاں دا صافی صدیق ہے اللہ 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 کل قیامت دا دن ہوئے گا لوگ قبراں چ اٹھائے جان گے کوئی کسے دن نال اٹھایا جا رہا ہے کوئی کسے دن نال اٹھایا جا رہا ہے اور صدیق میرے نال اٹھایا جائے گا صدیق حشر والے دن بھی میرے نال ہے عہدے کوثر تے بھی میرے نالے تے صدیق جنت دے اندر بھی میں محمد دے نالے
صدیق دی صداقت تے کوئی گل نہیں کرنی، اللہ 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 کیوں نہیں کرنی؟ کیونکہ صدیق نال نبی پاک نو بڑا پیار ہے۔ لکھی ہے صدیق دی صداقت قلم نے سر نو جھکا جھکا کے، لکھی ہے صدیق دی صداقت نبی قلم نے سر نو جھکا جھکا کے، صدیق پائے نشان بکھرے نبی تو ہر شے لٹا لٹا کے، کڑی گج دی رات آئی وطن تو ہوندی پئی جدائی، کڑی ہجرت دی رات آئی وطن تو ہوندی پئی جدائی، حضور بیٹھو کرو سواری میں رج کے اج کر لواں کمائی، حضور بیٹھو قد کرو سواری میں رج کے اج کر لواں سواری، صدیق چاہ کے نبی نو چلیا، صدیق چاہ کے کندیاں تے نبی نو چلیا، قدم چڑھائی تے جما جما کے، لکھی ہے صدیق دی صداقت قلم نے سر نو جھکا جھکا کے۔ اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ اپنی رحمت دے نال قبول و منظور فرمائے۔ بہت ساری چیزاں رہ جاندیاں نے، ایک تے آپ جمعہ پڑھنے سے شروع کری دا، اور دوسرا مواد زیادہ سی اور چیزاں سمجھان تے زیادہ ٹائم لگدا ہے۔ اللہ تعالیٰ تہاڈا آنا پیار اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ایک اعلان سماعت فرماؤ۔ اعلان ادارے دے واسطے وے، تسی ماشاءاللہ میں اکثر احباب نو جاننا جڑے اج جمعہ پڑھن واسطے مختلف شہر دے علاقے تو تشریف لے کے آئے، سب نو دل دیاں تھا گہرائیاں تو اہلا و سہلا مرحبا۔ ہر مہینے دا چوتھا جمعہ انشاءاللہ میرا ایتھے ہی ہوندا ہے، انگریزی مہینے دا ہر چوتھا جمعہ اسے اپنے مرکز دے اندر مدرسے دے اندر ہوندا ہے۔ اسی طرح ذوق شوق دے نال تشریف لے کے آیا کرو۔ دوسرا مرکز دے واسطے بچے تواڈے سامنے آ رہے نے، ہر ساتھی اپنی حسب توفیق جڑا ہے کہ وہ تعاون فرمائے، اور ٹھیلا مٹھا تعاون نہیں تواڈے کولوں مانگ رہے، اے تکڑا تعاون مانگ رہے، کیونکہ بندے تسی تکڑے ہو انشاءاللہ اللہ دی فضل و رحمت دے نال بندہ تکڑا ہو جائے نا رب تکڑا کر دیندا ہے۔ اس واسطے تسی تھوڑے تکڑے ہوو۔ اپنا ناظم صاحب پروفیسر محمد ارشد صاحب بڑے خلوص دے نال دن رات ماشاءاللہ اس ادارے دی آبیاری واسطے مصروف نے، ہمتن جناب لگے ہوئے نے، کوشش دے اندر مصروف نے، تے تسی انہاں دے دستو بازو بڑھو۔ اتنا بڑا ادارہ چلانا سوکھا کام نہیں ہے۔ اللہ پاک تہاڈی تعاون، تہاڈی حاضری، تہاڈا ہر قسم دا پیار اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ کم از کم 500، زیادہ تو زیادہ 1000، یہ اللہ نے زیادہ توفیق دیتی تے اس سے زیادہ 500,000 دا پیزا بھی نہیں آتا، یہ ہے نا۔ ہن کہو گے چھوٹا آ جاندا ہے، چھوٹا آپ کھانا ہی نہیں، آپ بڑا کھانا ہے۔ اللہ تعالیٰ تہاڈی جزائے خیر عطا فرمائے۔ سب احباب اسی طرح محبت دے نال، پیار دے نال، ساؤنڈ لگے نے یہ بھی خرچہ ہے، کیمرہ آتا ہے یہ بھی خرچہ ہے، اشتہار تسی پورے شہر دے اندر ویکھے نے یہ بھی خرچہ ہے، اتنے بچے پڑھتے نے، دال روٹی انہاں دی چلدی یہ بھی خرچہ ہے۔ کہ اللہ تعالیٰ تانوں جزائے خیر عطا فرمائے۔ اللہ تہاڈا تعاون اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ایتھے نہیں ٹھلے پینا، کائنات دا رب تانوں کسے شے دی تھوڑ نہیں آن دے گا۔ ممبر رسول تے کھڑا ہو کے جمعے والے دن وضو کر کے مسیتے وڑ کے کہہ رہے ہیں اللہ پاک تہاڈا تعاون اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اس طرح تسی ذوق دے نال جمعہ سنیا، اسی طرح ذوق دے نال ادارے دے نال تعاون بھی فرماؤ۔ اللہ پاک تہاڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اے نہ ہوے اگلے جمعے آؤ ہی نہ چوتھے بھی اے مولوی تے چندہ منگدا ہے، کیوں جی بھائی نور علی۔ اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔ دوسرا اعلان سماعت فرماؤ، اپنے سہارا سٹی مرکز سدیس دے اندر 5 دسمبر دا خطبہ یعنی اگلا خطبہ جمعہ شیر پنجاب مولانا منظور احمد صاحب انشاءاللہ ارشاد فرمان گے، اوتھے بھی ذوق دے نال تشریف لے کے جایا جے۔ اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔
الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا أو كما قال الله تعالى في مقام آخر قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.